اس دے اندر اسی طرح حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالی علیہ نے صحیح مسلم دے اندر اپنی اپنی سند دے نال حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما انہاں کولوں حدیث پاک روایت کیتی ہے۔ انہاں بیان فرمایا ہے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت غزوہ تبوک دی طرف جا رہے سی تے آپ دا گزر قوم سمود دی ایک بستی ہجر، وادی ہجر انہوں بولیا جاندہ ہے، اتھوں گزر ہویا تے آپ نے جس ویلے گزرنا چاہیا تے کی ارشاد فرمایا، ایک قوم سمود حضرت سیدنا صالح علی نبینا وعلیہ الصلاۃ والسلام دی امت ہے۔ اے نافرمان لوگ کی انہاں کیتا کہ پہلے نبی نو کیا سانو معجزہ دکھاؤ کہ پہاڑ وچوں ایک اونٹنی، پتھراں وچوں اونٹنی نکلے اور او اونٹنی نکلدے ہی نال بچہ بھی جنم دے دے، تو پتھراں وچوں عقل نہیں مندی کہ کدی اونٹنی بھی نکلی ہوئے، لیکن معجزہ نبی دا ہوندا ہی ہوئے جڑا خارق عادت ہوئے، یعنی انسانی عقل اس نو تسلیم نہ کرے لیکن نبی کو وہ کم ظاہر ہو جائے وہ معجزہ بن جاندہ ہے۔ تو حضرت سیدنا صالح علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے رب دی بارگاہ وچ دعا کیتی، اللہ تبارک و تعالی نے پہاڑ وچ اونٹنی ظاہر کر دیتی، انہیں بچہ بھی جنم دے دیتا۔ حضرت سیدنا صالح علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ ایک تالاب ہے جس دے اندر پانی موجود ہے، ایک دن اے میری قوم، میری امت تساں پانی پینا ہے، تے جس دن میری اونٹنی پانی پینا ہے اس دن تواڈے چوں کسے بھی اس تالاب چوں پانی نہیں لینا۔ لیکن ایک دن انہوں نے شرارت سوجی، انہاں کہے اونٹنی نے چنگا ساڈے نال کم لایا ہے کہ دی وجہ تے اسی ایک دن پانی تو روک گئے ہاں۔ قوم نے مل کے فیصلہ کیتا کہ اس اونٹنی نو ختم کر دیتا جائے۔ اونٹنی نو ختم کرن وچ سارے راضی سی، لیکن جس بندے نو اگے کیتا گیا، جڑا بندہ اگے پھر ہو گیا، او دا نام سی قدار بن سالف۔ انہیں جس وقت اونٹنی دیاں کونچا کٹیاں تے جڑا اونٹنی دا بچہ سی نا، وہ انہاں دیاں نظراں تو اوجھل ہو گیا، دوڑ کے پہاڑاں دی طرف چلا گیا۔ اللہ تبارک و تعالیٰ نے پھر اس قوم تے عذاب بھیجیا، انہاں دیاں بستیاں ملیا میٹ کر دیتیاں، تباہ و برباد کر دیتیاں، کھنڈرات بن گئے، ویرانے ہو گئے۔ تو نبی کریم علیہ الصلاۃ والسلام دا جس وقت اس وادی تو گزر ہویا غزوہ تبوک دی طرف جانیاں، تو پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، لا تدخلوا مساکن الذین ظلموا انفسہم ان یصیبکم ما اصابہم الا ان تکونوا باکین ثم قنع راسہ واسرع السیر حتی اجاز الوادیہ۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرے امتیو، تسی انہاں بستیاں وچ داخل نہ ہویا کرو جنہاں دے رہنے والے اپنے آپ تے خود ظلم کرن، یعنی ہومن کافر، رب دیاں نافرمانیاں سرعام کرن، نبی دا کہنا نہ منن، انہاں بستیاں وچ داخل نہ ہویا کرو کہ کدھرے انہاں نو جڑا عذاب آمنا تواڈے تے نہ آ جائے۔ لیکن نال ہی ارشاد فرمایا اگر مجبوراً گزرنا ہی پے جے، ان کیونکہ جس طرح غزوہ تبوک دی طرف جانا سی تے رستہ وہی لینا سی، وادی ہجر کو گزرنا پیا، تے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا
اگر گزرنا ہی پੈ جائے الا ان تکونوا باقینا تو تہاڈی پھر حالت یہ ہونی چاہیے تسی رب دے عذاب تو ڈر کے روندے ہوو پے اور اتھے کھلو کے بعض بندیاں نوں ہوندا نا جی اج کل ثقافت دے نام تے کھنڈرات جا کے جی سیر کرنی ہے غور و فکر کرنی ہے اتھے کئی دن رکے رہندے نے نبی کریم علیہ السلام نے فرمایا اے میری امت جتھے عذاب آ چکے ہوئے جس بستی تے اتھوں اگر تساں گزرنا ہے تے ایک تے روندیاں گزرنا ہے نمبر 2 ثم کن راسہ اپنا سر جھکا کے گزرنا ہے رب دی بارگاہ چ عاجزی اختیار کر کے گزرنا ہے واسرع السیرا تے جلدی جلدی گزر جانا ہے اپنی سواریاں نو تیز کر لینا ہے اور اگر پیدل ہو تے تم ہی جلدی جلدی گزر جانا ہے اگے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کتنی دیر روندیاں جانا ہے اپنا سر کتنی دیر جھکانا ہے اپنی سواریاں نو یا اگر تسی پیدل ہو تے کتنی دیر تیزی نال چلدیاں جانا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حتی اجاز الوادیہ جدن تک تساں او وادی او بستی او جگہ جتھے عذاب آیا انہوں کراس نہ کر جاؤ اودے کولو گزر نہ جاؤ نکل نہ جاؤ اس وقت تک کیا کام سارا کرنا ہے اور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اے تے صحابہ نو ارشاد فرمایا نا تے جس وقت گزرن لگے سی تے نبی کریم علیہ السلام نے اپنی سواری مبارک تے بیٹھیاں بیٹھیاں اپنا سر جھکا لیا اور رب دی بارگاہ چ گڑ گڑائے اور اپنی سواری نو پہلے دی نسبت زیادہ تیز کیتا اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے ادھر آپ دا عمل بھی ہے آپ نے اپنے قول اور فعل یعنی اپنے زبان مبارک نال جو کچھ ارشاد فرمایا اور اپنے عمل دواں طریقیاں نال اپنی امت نو دسیا وے کہ جتھے کفار اور مشرکین تے عذاب آ جائے تے انہاں دیاں بستیاں تباہ شدہ ہو چکیاں من اوتھے داخل نہیں ہونا چاہیے اگر مجبوراً جانا ہی پوے تے روندیاں جاؤ سر جھکا کے جاؤ اور اپنی سواریاں نو تیزی نال گزار لو اور اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا فرمان اے بھی دسدا ہے جڑے مکین ہوندے نے مکین ہوندا ہے کہ جڑے لوگ رہ رہے ہیں مثلا جویں ہن اسی اس بستی چ رہ رہے ہاں مکیناں دے اعمال دا اثر اس مکان تے پیندا ہے جس وقت کفار اور مشرکین نے حضرت سیدنا صالح علی نبینا علیہ الصلوۃ والسلام دی توہین کر دیتی انہاں دے معجزہ ظاہر کیتے ہوئی دی جڑا کہ عزت نہ رکھ سکے تے اللہ تبارک و تعالی نے پھر انہاں تے جس عذاب بھیجیا تے اس عذاب دا اثر اے وے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام کتنے صدیاں بعد حضرت سیدنا صالح علی نبینا علیہ الصلوۃ والسلام تو بعد تشریف لے کے آئے نے اس دنیا تے اتنیاں صدیاں گزرن تو بعد بھی نبی کریم علیہ السلام وادی ہجر تو گزردیاں فرمایا ہے وہ جڑا عذاب آیا سی قوم ثمود تے کدھرے ساڈے تے نہ آ جائے اور اتھوں محدثین نے پھر مسئلہ نقل کیتا ہے بیان فرمایا ہے کہ جیڑیاں جگہ رب دے عذاب اور قہر دے نال ایک واری مبتلا ہو جان قیامت تک ادھر پھر رحمت نہیں آمدی اور جڑیاں جگہ اللہ تبارک و تعالی نے رحمت نال معمور کر دیتیاں نے بھر دیتیاں نے اللہ اپنے فضل و کرم نال اتھے رحمت نو برقرار رکھدا ہے ادن تک جدن تک اتھے دے مکین اتھے دے رہنے والے لوگ خود اپنی جاناں تے ظلم نہ کر لین اج معاملات کی نے کہ اسی مقدس اور متبرک مقامات دی طرف لوکاں نو جان تو روکنے ہاں کہ فلاں جگہ تے نہ جاؤ فلاں جگہ تے نہ جاؤ جتھے اللہ دے مقرب رہندے نے اتھے رب دی رحمت اتر رہی ہوندی ہے مقرب جتھے رہندے نے اتھے تے رحمت اترنی ہے حضرت امام سخاوی رحمۃ اللہ تعالی علیہ نے نقل فرمایا وے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا
عند ذکر الصالحین تنزل الرحمہ کہ جتھے نیک لوکاں دا صرف ذکر ہوئے رحمت تے اتھے بھی اتر آمدی ہے، تے جتھے خود نیک رہن اتھے رحمت نہیں ہوئے گی، لیکن جتھے بد رہن رب دے نافرمان بے ادب گستاخ رہن تے اتھے قہر اور غضب ہی اتر رہا ہوندا وے۔ اس واسطے بریاں مجلساں بریاں سنگتاں جڑیاں تانوں نبی کریم علیہ الصلاۃ والسلام تو دور کرن، دین اسلام تو دور کرن، اور رحمت والیاں مجلساں نہیں غضب اور قہر والیاں مجلساں نے، انہاں دے اندر اپنے آپ نو بیٹھن تو بچا کے رکھو۔ اللہ کریم سانو دین اسلام دا صحیح فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔